بیلی لوڑ دا ہوندا ہے تے ٹھیک یا مندے ہوویں تے نہیں کبھی نہیں شاباش بد فطرت نو او بھاویں نیک بھی دندے ہوویں کبھی پیو مشتاق پھنائیندے نہیں چنگے خوم دے بندے ہوویں جی بڑی مہربانی جناب جی میں حاضر جناب بھائی جان اور حکم بلا منال مسجد بھی چھڑ گئی با آیا اوکھا وقت تفردیانو پویوں مصر غریب دی دھڑ گئی آئی ان پرتا لی بختانو جن ظلم دی سیک تے اڑ گئی تے بیلی مو گئے موڑ مصیبتاں وچ اوئی اندر بیمار تے وڑ گئی لگی اگ مشتاق تڈیرے دی لامنال مسجد دی سڑ گئی تے مارلتا زبیں تائی لگ بائیں دی اکیریاں دے وہ صرف غریب جو ہوتے ہیں وہ بیلی کچھ مشتاق کریں دے وطن دیگیاں قریب جو ہوتے ہیں تے تو بندے نو کوڑیاں کون رکھے وہ چنگے وقت عجیب جو ہوتے ہیں کوڑا کتے نہیں بختچ کوئی نہیں آتا ہوتے نیک نصیب جو ہوتے ہیں واہ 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 بڑی مہربانی جناب بہت شکریہ تے مار صاحب اس زمان دا دوڑا بکسو جلڑیاں کم لج پالاں دا ہے سنگتاں دی رسم تیری تیج جیڈے ہومن بخت بے لجیاں تو کدا چڑھ دیئے توڑ پری تیج تولے لکھ مشتاق بنائی دے وطن او کم ظرف نصیب دی جیت تیج پکی گالے پاک کدا نہیں ہوئے کتے وڑ بھی ونجن مسیح تیج بڑی مہربانی جناب تے دوڑا ہے جو کری نہیں بڑی مہربانی جناب آر صاحب جرت خدا دیتی ہے مینو نال دھریکی وطی مار صاحب جو کری نہیں صدرنی صاحب جرت خدا دیتی ہے مینو نال دھریکی وطی میں ٹھلے جیسے اندہ مالے کاؤں ویتا پریکی وطی بڑی مہربانی جناب بہت شکریہ بچوں کری نہیں جرت خدا دیتی ہے مینو نال دھریکی وطی میں ٹھلے جیسے اندہ مالے کاؤں ویتا پریکی وطی تے جڑے چار تے آڑے زندگی دے اور رکھی رنگ نزدیکی وطی ونیا مار مشتاق تقدمہ ویت جا کبار دلی کی وطی واہ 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 بڑی مہربانی بہت شکریہ تے مار جی دو بیلی مار سہمان واہ واہ جی میں طلاقات دے معاہدے ہوندے بکی تھوتائی نہیں بھائی سے مردے آتا ہی دعا بولیا تو اسا کیا ممی مردے آتا ہی تو ایک بیلی ہسیا دویا کیا موڑ اس گال دا زامن دے جلے اگلا ہسیا پچھلا بولیا جو تیتھوں توڑ دا زامن نہ مگدہ تیرے ہاسے صرف گواہ رہے بڑا مصرہ بھائی صاحب دادا بڑی مہربانی جناب صاحب بہت شکریہ واہ بھائی واہ وہ کہ زامن لو ہوا جلے ہسیا بولے اسا کیا بتیتھوں توڑ دا زامن نہ مگدہ تیرے ہاسے صرف گواہ رہے تیریاں جیز نجیز منی دیا وسین مشتاق جے بہت تیسا رہے بہت اچھا اسا کیا تو بھی ویکھی سجن سٹین دے نو جیدہ ظلم دا گاٹے پھارے جیڑے لگ دیا نال کروڑوں میں متھے لگان دی بات بھی جا رہے بڑی مہربانی بہت شکریہ تے جناب آخری دوڑا بکدی متھے تے پگور ثبوت چکر کس جل کے ہی آیا ہوئے کدی متھے تے پگور ثبوت چکر کس جل کے ہی آیا ہوئے بھامیں ہوٹ ہلائے نہیں آسے تو تیرا حکم ہٹایا ہوئے کدی متھے تے پگور ثبوت چکر کس جل کے ہی آیا ہوئے بھامیں ہوٹ ہلائے نہیں آسے تو تیرا حکم ہٹایا ہوئے جیسا کیا پر لے عمر جو نپیے زندگی اچ وہ تی تو کچھ صرف آیا ہوئے
منگلیے جیند جے کان دے ہاتھ مشتاق بمایا ہوئے. بڑی مہربانی جناب, بہت شکریہ, بڑی مہربانی. تیرے ہاتھ سے صرف گم